کفن بن کے آیا واں۔ تے قسم ایہہ کھادی سی، جنہاں جنہاں رستیاں توں میری بیوی دی ڈولی جائے گی، دشمناں دیاں لاشاں وچھاندا جاواں گا۔ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اس وقت یوسف خان دی سپر ہٹ فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے نظام ڈاکو۔ 25 اگست 1978 بروز ہفتہ عید الفطر دے موقع تے ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم نظام ڈاکو۔ نظام دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار یوسف خان نے ادا کیتا ہے تے اس فلم نوں خان پکچر نے ریلیز کیتا سی۔ اس فلم دے اداکار ہن یوسف خان۔ میں کسے برکت ڈاکو نوں نہیں جاندا تھانیدارا۔ تے یوسف خان نے اس فلم دے اندر نظام ڈاکو دا مین ٹائٹل رول ادا کیتا ہے۔ تے نظام جیہڑا ہوندا ہے، اوہ اک لوہار ہوندا ہے۔ ممتاز اپنی ہون والی نونہہ لئی بنوایا سی۔ معاف کریں ماسی۔ ممتاز نے اس فلم دے اندر تندور تے روٹیاں لگان والی دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ نظام ڈاکو دے نال پیار کردی ہے۔ سلطان راہی۔ فخر والی گل ہور کیہڑی ہو سکدی یار جبرو، کہ نظام جیہے غیرت۔ سلطان راہی نے اس فلم دے اندر شیر خان دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ نظام دی جیہڑی منہ بولی بھین ہوندی ہے، اوہدے نال اوہ ویاہ کردا ہے۔ مصطفیٰ قریشی۔ فرنگی دا قانون مینوں باغی کہندا ہے، ذیلدار۔ مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر جبرو دا کردار ادا کیتا ہے، جیہڑا نظام ڈاکو دا ساتھی ہوندا ہے۔ ہوش نال گل کر ذیلدارا، اج دے دن قربانی دینا ہر مسلمان دا فرض ہے۔ جے ساڈے رب نے سانوں ایہہ قربانی دین دی توفیق دے ہی دتی ہے۔ بہار۔ ایہہ ہار بڑیاں ریجھاں تے چاواں نال میں اپنی ہون والی نونہہ لئی بنوایا۔ بہار نے اس فلم دے اندر یوسف خان دی ماں دا کردار ادا کیتا ہے اور بڑا اچھا کم کیتا ہے۔ علاؤالدین۔ او شکر ہے بھئی رب دی ذات پاک دا، جنھے ساڈے ورگے۔ علاؤالدین نے اس فلم دے اندر چراغ دین دا کردار ادا کیتا ہے اور چراغ دین جیہڑا ہوندا ہے، اوہ یوسف خان نظام دا پیو ہوندا ہے۔ جگی ملک۔ وی تک لے، میں جنج دا لاڑا نہیں۔ جگی ملک نے اس فلم دے اندر تلوار سنگھ دا کردار ادا کیتا ہے اور اوہدا کوئی خاص کم نہیں ہے، اک ادھ انٹری ہے۔ افضال احمد۔ نظام ڈاکو کو زندہ یا مردہ گرفتار کرے گا۔ افضال احمد نے اس فلم دے اندر کرنل دا کردار ادا کیتا ہے، جیہڑا انگریز فوج دا کرنل ہوندا ہے، اور اچھا کم کیتا ہے افضال احمد نے۔ ادیب۔ وڈا ڈاکو نظام جیہڑا ایس۔ ادیب نے اس فلم دے اندر برکت ڈاکو دا کردار ادا کیتا ہے، جیہڑا نظام دی جان بچاندا ہے اور نظام جیہڑا اوہدا ساتھی بن جاندا ہے۔ نازلی۔ پتا جی، میرا دل کہندا ہے کہ سچا۔ نازلی نے اس فلم دے اندر شانتی دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ اک ہندو ہوندی ہے اور بعد وچ اوہ نظام دے سلوک توں متاثر ہو کے مسلمان ہو جاندی ہے اور اوہدی جیہڑی شادی ہوندی ہے شیر خان سلطان راہی دے نال ہوندی ہے۔ اجمل۔ انکار کیتا تے تیری دھی دے ہتھ وی پیلے نہیں ہون۔ اجمل نے اک ہندو ساہوکار دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ بہت سارے لوگاں نوں قرضے دیندا ہے اور اجمل دی وی اک دو انٹریاں نیں۔ امداد حسین۔ رشتہ منظور ہے شوکار۔ امداد حسین نے شانتی دے والد دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک ہندو ہوندا ہے۔ فضل حق۔ میرا نام چراغ دین ہے تے میں اک جوان دھی دا باپ وی۔ فضل حق نے اس فلم دے اندر مولوی دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک پنڈ دا رہن والا ہوندا ہے۔ الیاس کشمیری۔ توں تھانیدار ہے تے میں ذیلدار ہاں، میں تیری پیٹی لوا دیاں گا۔ الیاس کشمیری نے اک سکھ دا کردار ادا کیتا ہے اور الیاس کشمیری دا وی کوئی خاص کم نہیں ہے، اک دو انٹریاں نیں۔ سکیدار۔ رام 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 حضور، ایہہ میرے حال۔ سکیدار جیہڑا ہوندا ہے، اک ہندو بنیا ہوندا ہے۔ سکیدار نے اچھا کم کیتا ہے۔ تہانوں پتہ ہے کہ جیہڑا سکیدار ہے، اوہ اس قسم دے ہندوآں دے رول کرنے وچ اوہ بڑا ماہر سی اور بہت ساری فلماں چ انہاں نے ایہہ کردار ادا کیتا ہے۔ خالد عباس ڈار۔ نظام لوہار دے دل چ پیدا ہو چکی اور اوہنے گاں فتح۔ خالد عباس ڈار نے اچھی کامیڈی دا مظاہرہ کیتا ہے اور نصراللہ بٹ نے اک انگریز جنرل ٹائیگر دا کردار ادا کیتا ہے اور اوہدی اک ادھ انٹری ہے۔ چنگیزی۔ باپو، ماما کہندا سی جرنیلا پیو دے۔ چنگیزی نے فلم دے اندر سکھ دا کردار ادا کیتا ہے، اچھا کم کیتا ہے اس نے۔ مسرت شاہین۔ مسرت شاہی دی فلم وچ اک انٹری ہور افضال احمد دی بیوی ہوندی اے، ریحان۔ تے ریحان دی وی اک ادھ انٹری اے، ابو شاہ۔ رمضان، تیرے پیو دی شہادت تے تیری گرفتاری۔ ابو شاہ نے اس فلم دے اندر امام مسجد دا کردار ادا کیتا اے اور انہاں دی وی اک انٹری اے۔ ظاہر شاہ۔ اے مٹیار کون اے؟ ظاہر شاہ نے وی اس فلم دے اندر مہمان اداکار دے طور تے کم کیتا اے اور اوہدی وی اک انٹری اے، اوہنوں نظام قتل کر دیندا اے۔ اس فلم دے ہدایتکار ہن وحید ڈار۔ ایہدے تے سرمایہ کاری کیتی اے جاوید خان نے۔ اس فلم نوں لکھیا اے تنویر کاظمی نے، ایہدا میوزک دتا اے نذیر علی نے۔ اس فلم دے گلوکار ہن ناہید اختر، مہناز، غلام علی تے رجب علی تے کیمرہ مین ریاض بٹ۔ اور میں تہانوں دساں گا کہ ایہہ فلم جیہڑی اے 2-3 دن پہلے ہی یوٹیوب تے اپلوڈ ہوئی ہوئی۔ جنہے ویکھنی اے اوہ جا کے جلدی نال ویکھ لے، کیونکہ کافی دفعہ ایہہ فلم یوٹیوب تے اپلوڈ ہوئی اے، پر کچھ عرصے بعد یا کچھ دناں بعد اس نوں یوٹیوب توں ہٹا دتا گیا اے۔ اک غیر معروف چینل تے تہانوں ذرا پرابلم ہوئے گی، کیونکہ ایہہ فلم جیہڑی غیر معروف چینل اتے اپلوڈ اے۔ تسی جا کے جنی جلدی ہو گئے اس فلم نوں ویکھ لو۔ اس فلم the title role اداکار یوسف خان نے ادا کیتا اے، اور جیہڑا یوسف خان ہوندا اے، اوہ ذات دا لوہار ہوندا اے اور لوہار دا کم کردا اے۔ علاؤالدین نے اس فلم دے اندر یوسف خان دے پیو دا کردار ادا کیتا اے۔ بہار جیہڑا اوہدی ماں ہوندی اے۔ ہندو جیہڑے نیں اوہ گاؤ ماتا دی پوجا کردے نیں اور وڈی عید ہوندی اے، اور وڈی عید تے جدوں مسلمان جیہڑا یوسف خان ہوندا اے اور اوہدا پیو قربانی کرن لگدے نیں تے ہندوآں نوں خبر ہو جاندی اے۔ اور ہندو تہانوں پتہ اے بیسک جیہڑا نا چالاں چلدے نیں۔ اور الیاس کشمیری جیہڑا اوہ اس پنڈ دا ذیلدار ہوندا اے اور سکھ ہوندا اے، اوہنوں بھڑکا کے لے آندے نیں اور آ کے اوہ نظام دے گھر تے حملہ کردے نیں۔ نظام جیہڑا ہوندا اے اس دوران چنگیزی نوں قتل کر دیندا اے، ہندو نوں قتل کر دیندا اے اور اوہدا جیہڑا والد ہوندا اے، اوہدا جیہڑا پیو ہوندا اے علاؤالدین، اوہ وی قتل ہو جاندا اے اور نظام نوں پولیس گرفتار کر لیندی اے۔ اتھوں کہانی دا آغاز ہوندا اے۔ افضال احمد نے فلم دے اندر اک انگریز جرنیل دا کردار ادا کیتا اے، جیہڑا نظام نوں گرفتار کرنا چاہندا اے۔ اور جدوں برکت ڈاکو جیہڑا ہوندا اے، اوہدا کردار اداکار ادیب نے ادا کیتا اے، اوہنوں پتہ چلدا اے کہ جیہڑا نظام اے اوہ گرفتار ہو گیا، اوہ اک مجاہد اے۔ اوہ اپنے ساتھیاں دے نال حملہ کردا اے اور اس حملے دے دوران اوہ نظام نوں چھڑا کے لے جاندا اے اور اوہنوں اپنے ٹولے دا حصہ بنان دی کوشش کردا اے، اوہنوں آزماندا اے۔ پر نظام کہندا اے کہ میں اک مجاہد ہاں، میں ڈاکو نہیں ہاں۔ تے برکت اوہنوں دسدا اے کہ اسی وی مجاہد ہاں، اسی وی انگریزاں دے خلاف لڑ رہے ہاں۔ اس طرح کر کے جیہڑا نظام ہوندا اے، انہاں دا حصہ بن جاندا اے۔ ممتاز نے اس فلم دے اندر اک ایسی کڑی دا کردار ادا کیتا اے جیہڑی تندور، تسی دیکھیا کہ اس دور وچ چوراہیاں یا گلیاں تندور ہوندے سن، جنہاں تے عورتاں روٹیاں لگاندیاں سن۔ اس دا کردار ادا کیتا اے اور اوہ نظام دے نال محبت کردی اے۔ مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر جبرو دا کردار ادا کیتا اے اور جبرو جیہڑا ہوندا اے اس وقت نظام دا ساتھی بندا اے جدوں نظام جیہڑا ہوندا اے اوہ انگریز فوج دے گھیرے چ ہوندا اے اور جبرو آندا اے اور اوہنوں بچا لیندا اے اور اس طرح اوہ انہاں دا ساتھی بن جاندا اے۔ سلطان راہی اس فلم وچ بہت گھٹ انہاں دا کم اے، یعنی کہ 20 کو منٹ پہلے جدوں فلم ختم ہوندی اے، اس توں 20 کو منٹ پہلے شیر خان آندا اے۔ شیر خان دا کردار اداکار سلطان راہی نے ادا کیتا اے۔ اور اوہ شانتی جیہڑی ہوندی اے، بعد دی مسلمان ہو جاندی اے، اوہ اوہدے نال شادی کردا اے۔ اور نازنین نے شانتی دا کردار ادا کیتا اے۔ شانتی اک ہندو جیہڑا ہوندا اے، اوہدی دھی ہوندی اے، پر نظام جیہڑا ہوندا اے، اوہ اوہدی عزت بچاندا اے کہ نظام جا رہیا ہوندا اے تے اوہنوں دیکھدا اے کہ اک جگہ پورے پنڈ وچ ویرانہ اے اور اک حویلی دے اندر لائٹ جل رہی اے۔ اوہ جاندا اے اور جا کے پنڈ دے مولوی کولوں ایہہ ساری سچویشن پچھدا اے تے مولوی اوہنوں دسدا اے کہ جدوں اس حویلی دے اندر جشن ہوندا اے، انگریزاں دا جشن ہوندا اے، تے باقی پنڈ چ اندھیرا تے اس حویلی چ روشنی ہوندی اے، نظام حملہ کردا اے اور اس حملے دے دوران بہت ساری اوہ ہندو تے مسلمان کڑیاں دی عزت بچاندا اے۔ انہاں چ شانتی وی ہوندی اے۔ شانتی اوہدے سلوک توں متاثر ہوندی اے اور مسلمان ہو جاندی اے۔ نظام اوہنوں گھر لے آندا اے اور اوہنوں اپنی جیہڑا نا ماں دے حوالے کر دیندا اے اور اوہدی شادی شیر خان دے نال کر دیندا اے۔ اور ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اس فلم دا اینڈ ایہہ ہوندا اے کہ جیہڑے شیر خان اے، اوہ اپنی بیوی نوں لے کے نکل جاندا اے۔ جبرو وی شہید ہو جاندا اے اور نظام جیہڑا ہوندا اے، اوہ وی شہید ہو جاندا اے۔ اور اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو۔ تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔